کیا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. رات کوئی نہیں شب میلاد ورگی تے منظر کوئی نہیں کعبہ حسین ورگا تے نکتا چینیاں نکتے نو جنم دتیا اونج تے این وی لگ دے غین ورگا تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی تے پتر کوئی نہیں شاہ سکلین ورگا تے اس ماں دا جگرا ویکھنا سر ہو جن واریا پتر حسین ورگا اس ماں دا جگرا ویکھ ناصر ہو جن واریا پتر حسین ورگا. پڑھیے صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا. سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا. تیرے ورگا حبیب دس کیڑا اے ایڈا رب دے قریب دس کیڑا اے تیرے ورگا آقا جی تیرے ورگا حبیب دس کیڑا اے ایڈا رب دے قریب دس کیڑا اے تینوں اے ہو جیا ملیا مقام سونیا تینوں اے ہو جیا ملیا مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا. تینوں عرشاں تے رب نے بلایا اے شان تیرے جیا ہور کنے پایا اے تینوں عرشاں تے دا آقا نے تینوں عرشاں تے رب نے بلایا اے شان تیرے جیا ہور کنے پایا اے گوڑی رب نال تیری اے کلام سونیا گوڑی رب نال تیری اے کلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا. آئے در تے سوالی نوں نی موڑ دے دل کسے وی
गरीब दानी तोड़ दे आए दर ते सवाली नू नी मोड़ दे दिल किसे भी गरीब दानी तोड़ दे करा जिक्र तेरा फजरी ते शाम सोनिया करा जिक्र तेरा फजरी ते शाम सोनिया लखा तेरे ते दरूद ते सलाम सोनिया लखा।